زكريا أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وسيق الذين كفروا إلى جهنم زمرا حتى إذا جاءوها فتحت أبوابها وقال لهم خزنتها ألم يأتكم رسل منكم يتلون عليكم آيات ربكم وينذرونكم لقاء يومكم هذا قالوا بلى ولكن حقت كلمة العذاب على الكافرين صدق الله العظيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ذی وقار احباب، سورت دا نام ہے سورت الزمر۔ زمر دا معنی ہے جماعتاں اور گروہ۔ این سورت کو سورت الزمر این واسطے سڈیندن، اللہ کریم نے این سورت دے اندر دو جماعتاں اور دو پارٹیاں دا ذکر کیتا ہے۔ ایک او خوش نصیب جماعت جیری جماعت کو دہاڑے قیامت دے جنت دا داخلہ نصیب تھیونا ہے، اور دوجی او بد نصیب جماعت جیری جنت دے داخلے تو محروم راسی۔ مختلف پارٹیاں تے گروہ بنا کے جنت اور جہنم والے پاسے انہاں کو بھیجا ویسی۔ این واسطے این سورت دا نام سورت الزمر ہے۔ اللہ نے اے دو گروہ تے دو پارٹیاں بیان فرمائیں۔ انداز اے ہے، فرمایا بسم اللہ الرحمن الرحیم وَسِيقَ الَّذِينَ كَفَرُوا إِلَى جَهَنَّمَ زُمَرًا، جیویں جانوراں کو مار مار کے چرواہا تے مالک ٹریندہ تے چلیندہ ہوندہ ہے، اللہ دے نافرمان تے باغی لوگاں کو مار مار کے جہنم والے پاسے چلایا ویسی۔ اردو چ مانا ہوندہ ہے ہانکا جائے گا، پنجابی والے مانا کریں دن چکا ویسی، ساڈی سرائکی دا مانا ہے ترہایا ویسی انہاں لوگانوں۔ فرشتے مار مار کے جہنم والے پاسے گھن ویسن، پہلے ہی جماعت کو گھن گئن و دوجی جماعت تریجی جماعت، حتی اذا جاؤوہا فتحت ابوابہا، جیرے ویلے نا فرمان لوگ اللہ دے باغی، اللہ دے حکماں نو ٹھکراون والے بندے جہنم دے کول پہنچسن، جہنم دے دروازے پہلے بند پے ہو سن، اے پہنچسن تا جہنم دے دروازے اون ویلے کھولے ویسن، کیونکہ جیل خانے دا دروازہ بند ہوندا ہے۔ جیرے ویلے کوئی نواں قیدی آوے جیل دا دروازہ کھول کے او کو اندے داخل کر کے وقت دروازہ بند کر دیتا ویندے۔
جہنم دے دروازے بند پے سن، اے نافرمان لوگ پہنچن اون ویلے جہنم دے دروازے کھولے وے سن۔ وقال لهم خزنتها ألم يأتكم رسل منكم، جہنم دے پہرے دار، جہنم دے چوکیدار فرشتے سوال کرے سے انہاں تے، جہنم دے اندر داخل تھیون والے ہو اے دسو اللہ دے پیغمبر تواڈے وچوں آئے ہن کہ کوئی نہ نے؟ ایک مسئلہ تو سمجھ آ گیا۔ الم یاتکم رسل منکم، اللہ دے پیغمبر ہن تواڈے وچوں، تساں بھی انسان تے آمن والے پیغمبر بھی عظیم الشان انسان۔ میں سبق روک چھوڑے، ناواں سی پارا سورت دا نام سورت الانام۔ آپ صلی اللہ علیہ وسلم مکہ مکرمہ وچن ایک یہودیاں دا عالم مالک ابن سیف مکہ شریف آ پہنچا، اپنا دا کوئی کم آئی، آپ صلی اللہ علیہ وسلم دے بارے پتہ لگا سا، پوچھدا پوچھدا آمنہ دلال صلی اللہ علیہ وسلم تے بوئے تے آ وڑا، حضرت تواڈا کیا دعویٰ ہے؟ آپ نے فرمایا میں اللہ دا پیارا پیغمبر ہاں، میرے تے قرآن پاک نازل تھیندا پیے۔ یہودیاں دا عالم آکھن لگا مالک ابن سیف میں نہ منے دا، تساں اللہ دے پیغمبر ہو، تواڈے تے قرآن پاک نازل تھیندا پیے، کیوں نہیں منے دا بھائی؟ آکھن لگا ما انزل اللہ علی بشر من شیء، اج تک اللہ نے کہیں بشر دے اتے کوئی کتاب نازل نہیں کیتی، تساں وی تا بشر ہو، تواڈے تے قرآن پاک کیویں نازل تھی گئی ہے؟ میں نہ منے دا۔ جیرے ویلے یہودیاں دے عالم نے اے گال کیتی، رب العالمین نے سورۃ الانعام دا مقام نازل کر دیتا، فرمایا ما قدر اللہ حق قدرہ اذ قالوا ما انزل اللہ علی بشر من شیء، انہاں یہودیاں اللہ دی قدر نہیں کیتی جویں اللہ دی قدر کرن دا حق آئی۔ جیرے ویلے یہودی آکھن لگے ما انزل اللہ علی بشر من شیء، اللہ نے کہیں بشر تے کوئی کتاب نازل نہیں کیتی، کہیں بشر تے کوئی وحی نازل نہیں کیتی، اللہ فرمایا کل اعلان فرماؤ میرے محبوب صلی اللہ علیہ وسلم من انزل الکتاب الذی جاء بہ موسیٰ، اگر اللہ نے اج تک کہیں بشر تے کوئی کتاب نازل نہیں کیتی تو حضرت موسیٰ علیہ السلام بھی تا بشر ہن، انہاں تے تورات کہیں نازل کیتی آئی، اگر میں اللہ موسیٰ علیہ السلام بشر تے تورات نازل کر سکدا تو آمنہ دلال بشر تے قرآن بھی نازل کر سکدا۔ این کر کے مسئلہ سمجھایا۔ دو قرآن پاک دے حوالے بے عرض کرے نا، 17واں پارا سورت دنا سورت الحج، فرمایا اللہ یستفی من الملائکۃ رسلا ومن الناس، اللہ نے رسول چنے فرشتہ وچوں، اللہ رسول چنے انسانہ وچوں، جنہ وچوں اللہ نے کوئی رسول نہیں بنایا۔ رسول دا معنی پیغام گھن کے ونجن والا، جیرا فرشتہ اللہ دا پیغام گھن کے آوے، پیغمبر دے کولو کو فرشتہ رسول سڈے نے ہوندن۔ اللہ نے رسول چنے فرشتہ وچوں، اللہ رسول چنے انسانہ وچوں، جنہ وچوں اللہ نے کوئی رسول نہیں بنایا۔ اے سورۃ الحج آئی تے سورۃ الانعام 7واں پارا آیت نمبر 50، فرمایا کل
اعلان فرما دیو میرے میٹھے مدنی کریم صلی اللہ علیہ وسلم کہ لا اقول لکم عندی خزائن اللہ ولا عالم الغیب ولا اقول لکم انی ملک. میں آمنہ دلال صلی اللہ علیہ وسلم اے دعویٰ نہ کریں دا کہ اللہ کریم دے خزانے میرے قبضے چن. اللہ دے خزانے میرے قبضے وچوں دے تا فاقے دی وجہ تو پیڑ تے پتھر بنن دی لوڑ نہیں. میں امام الانبیاء صلی اللہ علیہ وسلم اتنی شان تے مقام تے رتبے دے باوجود غیب نہ جاندا. اگر میں عالم الغیب ہوندا اللہ دی صفت دا میں مالک ہوندا تو حضرت شاہ جیری تہمت لگی ہے رضی اللہ تعالیٰ عنہ میں کو مہینہ پریشان نہ من دی لوڑ نہیں. تے نمبر 3 ولا قولو لکم منی ملک. میں اے دعویٰ بھی نہ کریں دا کہ میں نورانی فرشتہ ہاں نہیں. ہن میری 3 انگلیاں دیکھنی سارے دوستاں. اللہ کریم نے رسول چنے انساناں وچوں، اللہ رسول چنے فرشتہ وچوں، جنہ وچوں اللہ رسول بنایا نہیں. فرشتہ وچوں آپ صلی اللہ علیہ وسلم بندے نہیں. میں فرشتہ کوئی نہ. ان پچھو بچ گیا انسان. انسانہ چو نہ مننا ونجے تا رسالت دا انکار ہے. میں دوبارہ جملہ دہراون لگا. اللہ کریم نے رسول چنے فرشتہ وچوں، اللہ رسول چنے انسانہ وچوں، جنہ وچوں اللہ رسول نہیں بنایا. جنہ وچوں اللہ رسول بنایا نہیں. فرشتہ وچوں آپ صلی اللہ علیہ وسلم بندے نہیں. باقی بچ گئے انسان. انسانہ چو نہ مننا ونجے تا رسالت دا انکار ہے. رسالت کی میں بچ سی. اللہ نے ہر دور دے اندر پیغمبر چنے، رسول بنے انسانہ وچوں. ایا گال فرشتے کرے دے پین جہنم دے پہرے دار. الم یاتکم رسل منکم. جہنم دے اندر داخل تھیمن والے ہو تواڈے وچوں اللہ دے پیغمبر اے ہن کہ کوئی نہ نے. تساں وی انسان تے اللہ دا آمن والا پیغمبر بھی عظیم الشان انسان. اون دے کل فائدہ حاصل کرنا بڑا آسان ای. اللہ دے پیغمبر کم کیرا کرے ہن یتلون علیکم آیات ربکم. تواڈے سامنے تواڈے پروردگار دی آیتاں دی تلاوت کرے ہن. آیات دی تلاوت کرن والے پیغمبر اے ہن کہ کوئی نہ نے. وَيُنذِرُونَكُمْ لِقَاءَ يَوْمِكُمْ هَذَا. آج ای قیامت دی دیوار تو ڈراون والے اللہ دے رسول تواڈے وچوں آئے ہن کہ کوئی نہ نے. قالوا بلا. جہنم دے اندر داخل تھیون والے اللہ دے نافرمان لوگاں نے آکھنا واقعی ساڈے وچوں اللہ دے پیغمبر بھی آئے ہن، ایتاں دی تلاوت بھی کیتیاں نے، قیامت دی دیوار تو بھی سانکو ڈرایا نے، لیکن وڈا افسوس لیکن حقت کلمت العذاب علی الکافرین. اساں کفار تے عذاب علی گال پکی تھی گئی، اساں اللہ دے نبیاں دی گال نہیں منی. قیل ادخلوا ابواب جہنم خالدین فیہا فبئس مثوى المتکبرین. حکم تھیونے داخل تھی وہ جہنم دے دروازہ وچ، ہمیشہ ہمیشہ تساں جہنم راونا ہے. اور آکڑ کرن والے تکبر کرن والے لوگاں واسطے جہنم بڑا بدترین ٹھکانہ ہے. میں حدیث پاک سناواں قرآن پاک دے نال نال تکبر دی وضاحت واسطے. قال النبی صلی اللہ علیہ وسلم لا يدخل الجنہ من کان فی قلبہ مثقال ذرۃ من کبر.
آپ صلی اللہ علیہ وسلم فرمایا جیرے بندے دے دل وچ ایک ذرہ برابر بھی تکبر ہویا، آکڑ ہوئی، فخر ہویا، اے جے بندے جنت داخل نہیں تھی سگڑا۔ صحابی عرض کی تھی حضرت یحب الرجل ان یکون ثوبہ حسنا وان یکون نالہ حسنا۔ اللہ دے حبیب صلی اللہ علیہ وسلم بندے دا دل منگ دے میرے کپڑے قیمتی ہونے چاہی دن، بندے دا دل چاہتا ہے میری جتی بہترین ہوئے، چنگے کپڑے پاونا، سونی جتی پاونا، این دا نا تکبر تا نہیں، ماتا سونے کپڑے بہترین جتی پاون والا بندہ جنت داخل نہ ہو سکے۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا نہیں، بہترین سونے کپڑے پاونا، قیمتی جتی پاونا، این دا نا تکبر نہیں۔ تکبر کری شے حضرت الکبر باطر الحق و غمت الناس۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا تکبر تے آکڑے ہے، حق والا مسئلہ بیان کی تونجے بندہ کے میں نہ منے دا۔ مولوی صاحب مسئلے اپنے کول رکھو، شریعت اپنے کول رکھو، میں کو ہر شے دا پتہ ہے، تساں جانو تے شریعت جانے، اے تکبر تے آکڑے۔ اللہ دے قرآن دا مسئلہ بیان ہوئے، امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دا فرمان بیان تھیے، بندہ کے اپنے کو رکھو، میں کو ہر شے دا پتہ ہے، میں نہ منے دا، این دا نا تکبر تے آکڑے۔ نمبر 2 غمت الناس، قیمتی کپڑے پا کے، بہترین جتی پا کے لوگاں کو حقیر سمجھن دا نا آکڑے۔ علامہ دمیری رحمت اللہ علیہ گزرن کئی 100 سال پہلے، انہاں لکھے اپنی کتاب اچ حیات الحیوان اچ، میاں بیوی روٹی بیٹھے کھاندے ہن، دروازے تے دستا کوئی ہے، بکھا ہاں اللہ دے نا دا سوال ہے، بیوی اٹھی روٹی چاہ کے دروازے دو ونجن لگی، بڑے مالدارن، خامت کو کاوڑ لگی اتھا بیٹھی تو وڈی ہمدرد آ گئی، آپ دروازے تے گئے، اللہ دے نا دے سوال کن والے کو دھکے دے دے کے بھجا لیتاس، اون دا ٹھڈا سا نکل گیا۔ اللہ دی قدرت، اللہ کوئی آکڑ پسند نہیں آئی بندے دی، زوال شروع تھی گئی ہے، زمینہ بک گئیاں، مالات ختم، کاروباری چ نقصان، اتنا غریب تے مسکین بنے، گھر والی کو آکھن لگے میں تا اپنا پیٹ نہ پال سکدا، تے کو کی تو کھواواں، طلاق لیون تو بعد تو فارغ ہے جتھا مرضی آوے، عدت تو بعد نکاح چا کریں، اللہ دی شان، طلاق تو بعد عورت عدت گزاری، دوجے خامد نال شادی تھئیے، او پہلے تو ہی وڈا مالدار آئی، میاں بیوی کھانا کھاندے بیٹھن، دروازے تے دستاں کوئی اللہ دے نا دا سوال ہے، بیوی جیرے ویلے کھانا تے روٹی چاہ کے ٹرن لگی، خامدہ کھانا پتہ نہیں سوال کرنا لا کتنے ٹائم دا بکھا ہو سی، اے شے بھی گھدی وانج، اے شے بھی چاہتی وانج، دروازے تے پہنچیے، فقیر کو دیون لگی، چہرے تے نظر پئیے، چیخ مار کے پچھو تے ہٹ آئی، خامدہ کھن لگا خیر ہوئے، کہ آکھے فقیر رو کے آکھن لگی، این واسطے چیخ نکلی ارمان تو جیرا دروازے تے اللہ دے نا تے روٹی منگڑ آیا کھڑو تے میرا پہلا خامہ دے، میں کو دور یاد آ گیا ہے، ایو میرا خامت تے میں کھانا کھاندے بیٹھے آسے، اللہ دے نا دے سوالی سوال کیتا آئی، این دھکے دے دے کے بھیا دیتا آئی، اج در در تے روٹی ودا منگ دے، این واسطے رو دی ہاں، دوجا خامدہ کھن لگا میری بیوی، تیری گال کرن نال میں کو بھی منظر یاد آ گیا ہے، جیرا توالے بوئے تے روٹی منگڑ آیا ہائی، او فقیر میں ہم، بے نیاز دیاں بے نیازیاں، تو شاہوں کو گدا کر دے، گدا کو بادشاہ کر دے،
اشارہ تیرا کافی ہے گھٹانے اور بڑھانے میں۔ ہن ہکو جملہ دوستاں یاد چا رکھنا ہے، ساری حاضری دا حق ادا ہو گیا۔ چنگے کپڑے، چنگی جتی پاون دا نا تکبر تے آکڑ نہیں، آکڑ تے تکبر ہے حق والا مسئلہ بیان تھی وے بندہ کہ میں نہ منے دا۔ نمبر 2، قیمتی کپڑے تے قیمتی جتی پا کے دوجھاں کو حقیر سمجھن دا نا آکڑے۔ اللہ کریم تکبر تو محفوظ رکھے۔ ہیک جماعت بیان ہو گئی، اگر ساڈا رات لے قیام ہویا تا اگلی جماعت سویرے انشاءاللہ بیان کرے سا۔